ابن زیاد دے دربار وچ پیش نہیں کرانگا۔ ابن زیاد نے زور دی سوٹی ماری، ابرو زخمی ہو گئے، ہانی بن عروہ دے منہ وچوں خون آ گیا، تلوار وال جپتے جڑی چوکیدار کل سی، ابن زیاد نے کہہ دا سر کٹ دیو، سر قلم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ واہل بیتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ وطلحۃ فی الجنہ والزبیر فی الجنہ وسعد فی الجنہ وسعید فی الجنہ وعبد الرحمن بن عوف فی الجنہ وابو عبیدۃ بن الجراح فی الجنہ الحسن والحسین سیدا شباب اہل الجنہ والفاطمۃ الزہراء سیدۃ النساء اہل الجنہ۔ سبحانک لا علم لنا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ گردنیں کٹا کے بتلا گئے یہ کربلا والے کہ غیر اللہ کے آگے جھک نہیں سکتے خدا والے۔ ہوں لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام سکون، طوفانوں کے رخ موڑ دیے۔ یا رب صلی وسلم دائماً ابدا
علی حبیبک خیر الخلق کلہم۔ تمام بچے بزرگ بھائی مل کے محبت نال عقیدت نال درود شریف بلند آواز نال اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے محترم بزرگوں اور بھائیوں، محرم الحرام دا مبارک مہینہ اپنے سفر دے اندر رواں دواں ہے۔ کربلا دی کہانی قیامت تک جاری رہے گی، اور کربلا دی کہانی عجیب و غریب ہے۔ ہر مبلغ، مقرر اور مورخ دا اپنا انداز ہے، شاعرانہ کلام سنانے والیاں دا اپنا انداز ہے۔ ویسے بھی شاعر لوگ مبالغہ ارائی کر دے رہے، زمین و آسمان دے کلابے ملا دے نے، یعنی گالوں بڑھا چڑھا کے پیش کر دے نے۔ وَالشُّعَرَاءُ يَتَّبِعُهُمُ الْغَاوُونَ۔ اللہ پاک نے فرمایا بھئی جڑے اے شعر کہنے والے لوگ ہوندے نا، اے افراط اور تفرید دی وادی وچ پھردے نے، کدی بتا دیتا کدی گٹا دیتا۔ بادشاہ حسین ہست حسین، دین پناہ ہست حسین، حقہ کے بنا لا الہ ہست حسین۔ اے شعر کسے کاشانی بزرگ دا ہے، اور انہوں منسوب کیتا جاندہ ہے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نال، صرف سنیاں دے اندر مقبولیت حاصل کرن واسطے۔ اس شعر دا مختصر لفظی ترجمہ ہے کہ دین دا اگر کوئی بادشاہ ہے تو وہ حضرت حسین رضی اللہ عنہ نے، اور دین دی اگر بنیاد ہے تو وہ حضرت حسین رضی اللہ عنہ نے۔ اے بات اپنے مقام تے بجا ہے کہ آپ دین دے ستون نے، آپ دین دا سرمایہ نے، آپ اسلام دے ہیرو نے، لیکن ایک کہن نال زد کس تے پیندی ہے؟ پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دین دی بنیاد نے، دین دی بنیاد تے آمنہ دے لال نے پائی، دین دی بنیاد تے حضرت بلال نے مارا کھا کے پائی، حضرت زریرہ نے اکھا نکلوا کے پائی، حضرت سمیہ نے ٹکڑے کرا کے پائی، حضرت خبیب نے چمڑی ادڑوا کے کرائی، حضرت خباب نے سولی تے لٹک کے دین دی بنیاد پائی۔ اس واسطے یہ مبالغہ ارائی ہے، اور یہ بھی لوگوں دے ذہن غلط فہمی ہے، بہت بڑی غلط فہمی ہے۔ اکثر تسی واقعہ کربلا سنتے ہی رہندے ہو، کوئی حافظ آباد دا مولوی، کوئی فیصل آباد دا مولوی، کوئی اسلام آباد دا مولوی، کہ کفر اسلام دی جنگ سی۔ یہ غلط ہے، یہ کفر اسلام دی جنگ نہیں سی، بلکہ بہت بڑیاں بڑیاں غلط فہمیاں، برائیاں، انہاں نو دور کرنے واسطے مذاکرات اور معاملات سن، جنہاں نو شیر خدا دا بیٹا سلجھانا چاہندا سی،
کہ جس طرح اگے خلافت چل رہی ہے اسی طرح اگاں بھی چلے. ہر آن والی حکومت دیاں کچھ مجبوریاں ہوندیاں نے نا، کدی شراب دی چھٹی، کدی رشوت دی چھٹی، کدی سود دی چھٹی، کدی زنا سرے عام، کدی ڈاکے سرے عام، کدی چوریاں سرے عام. یہ حکومت نو چاہیے. اور سیدنا حسین ابن علی رضی اللہ عنہ حکومت نالی مذاکرات کرو سن. وہ لڑائی واسطے نہیں سن گئے. ایک کربلا دا واقعہ نہیں رہا، بلکہ بہت بڑا سانحہ اور حادثہ بن گیا. میدان کربلا نو اگر میں میدان معاشر کہاں تو شاید غلط نہیں ہوئے گا، اور حضرت حسین رضی اللہ عنہ اگر میں امام انقلاب کہاں یہ بھی غلط نہیں ہوئے گا. شیر خدا رضی اللہ عنہ دی شہادت دے وقت معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہ نبی علیہ السلام دے سالے سن. انہاں دی بہن ام حبیبہ حضور دے گھر سی، اور شیر خدا رضی اللہ عنہ دی شہادت دے وقت کمانڈر ان چیف فوج دے جرنل سن. تے تساں پاکستانیاں تے پتہ ہے فوج دی کنی پاور ہوندی. پاور ہے نا، پاور نال بیٹھ گئے، اختلاف پیدا ہویا. بہت بڑے بڑے صحابہ نے مشورہ دیتا بے معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہ کاتب وحی نے 85 خط حضور دے لکھے نے، ماڑے بندے نہیں کرن دیو. ہاں کو ماڑا ہوئے رستے جو ہٹا دیو. صحابہ دین نو سمجھے سن نا. سیدنا حسن رضی اللہ عنہ نے حضرت معاویہ نال صلح کر لی، اور حضور نے فرمایا سی ان ابنی سیدن، اے میرا بیٹا سردار ہے. سیصلح بین فئتین عظیمتین مسلمین، اے مسلمانہ دیاں دو عظیم جماعتاں میں صلح کرائے گا. کنہ دیاں جماعتاں؟ کافران دیاں، مسلمانہ دیاں صلح ہو گئی. سیدنا حسن ابن علی رضی اللہ عنہ نے حضرت معاویہ رضی اللہ عنہ دے ہاتھ بیعت کر لی. تسی سچ دسو بھئی جدوں بڑا بھائی بیعت کر لے چھوٹا رہ سکتا ہے؟ حضرت حسین رضی اللہ عنہ نے بھی کر لی. وقت چلتا رہا، بلکہ زمانہ گزردا رہا. سن 60 ہجری دے اندر حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہ بیمار ہو گئے. بیماری بڑھ گئی. بابا کوئی بیمار ہوئے نا، سارے پتر نیڑے ہوندے نا، ابا جی انگوٹھے لا دیو. کی پتہ ہے کسے ویلے تھوڑی پھوک نکل ہی جائے. ابا تو مہربان بابا ہیں، کر کرم، آئے ذرا مہربانی کریو. ابا جی کوئی پتہ نہیں زندگی دی شام کس ٹائم ہو جائے. حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ عنہ نے اس معاملے دے اندر صحابہ نال مشورہ کیتا ہے کہ میرا پتر یزید کہندا ہے کہ اپنے بعد تخت شاہی تے مینوں بٹھاؤ. میں بارہا دفعہ انہوں کہے بھئی تو اس دے قابل نہیں، چونکہ تیری طبیعت ہے سخت، اور اس واسطے تو ہے کم بخت کہ تیرے اندر آوارگی ہے، کھیلنا کودنا، رچ کتے دی بھیڑی کرانا، بندر لڑانا. اے جنہ بدیاں کول پیسہ ہوندا ہے نا وہ پھر ایویں ہی کردے نے.
انہاں پھر گھر وچ سوئمنگ پول بنائے ہوئے گھر وچ، بھئی بچے بھی بیوی بھی آپ بھی کھلے کھاؤ تے ننگے نہ ہو، عیاشی ہے نا، گوشت اتو شراب دا گھٹ، مچھاں نو تو وٹ، تین پتہ نہیں میں کون ہاں۔ حضرت معاویہ بن ابی سفیان وقت دے حکمران اور حضرت علی دے زمانے میں فوج دے جرنل، تھوڑا ہوتا ہے تو انہوں والے پتہ نہیں، پتہ ہے کتنا بڑا ہوتا ہے۔ آدھین سیانے ہیں بھئی جنہ دے گھر دانے او کملے بھی سیانے، صحابہ نے کہا بھئی سوچ لو، فرمایا جی میں تسی کہو، انہاں کا یہ زد کرتا ہے تے جے تے چل گیا تے سو، چل گیا تے جے نہ چلیا تے پھر خیر ہوئے۔ حالے بٹھایا ہی سی جے حضرت معاویہ سن 61 ہجری وچ اللہ نو پیارے ہو گئے۔ آج جیڑا ہون بیٹھا ہے تو انہوں آکے آؤ کرو، اگے سی بیعت ہون سی یہ ووٹ، تو ووٹ دی بھی اہمیت راتی سن دے کوئی ہاں صبح ہوندہ کوئی ہے، راتی 45 ہوندہ ہے صبح 47 ہوندہ ہے، عجیب معاملہ ہے نا۔ بڑے لوگاں بیعت کی تھی، یزید سوچا سارا جہان بیعت کرے پر جدو تک نبی دا نواسا میرے ہاتھ بیعت نہ کرے میری نہیں دال گلنی، بھیجو۔ عتبہ بن ولید ابو سفیان دا پوتا، مدینے دا گورنر، یہ آپسی رشتہ دار سن۔ اگا میں چل کے تھن دساں بھئی دکھ پرایاں دا نہیں ہوندہ، دکھ اپنے آندے ہی ہوندہ ہے، اپنے آندے مارے ہوئے پھل پتھر تو زیادہ سخت لگ دینے، لوگاں دے تانے شاید بندہ بھول جائے، اپنے اندر دیتو یا تانا قیامت تک نہیں بولدا، بالکل نہیں بولدا۔ تیر تلوار دے زخم مٹ جاندن پر تانے دے زخم نہیں مٹ دے۔ پوتا ہے ابو سفیان دا، پیغام بھیجیا یزید کہ حضرت حسین رضی اللہ عنہ کہو گورنر صاحب کہ میرے ہاتھ تے کی کرے، بولو سمجھ آئیے تو انہوں اگے بیعت والا سلسلہ سی نا، تو ہون دوسرے لفظاں میں نو ووٹ دیو۔ حضرت حسین کتے سن؟ مدینے سن، مدینہ جتھے مر جانا بھی جینا۔ خدا کرے وہ دن آئے کہ مدینے کو جائیں ہم، خاک درے رسول کو آنکھوں کا سرما بنائیں ہم۔ اللہ تسی یہ دسو بھائی مدینہ چھٹن واسطے کسے دا دل کردہ ہے؟ تو جے تھوڑا نہیں کردہ تو حضرت حسین دا کردہ سی۔ حج دا موسم، نبی دا نواسا مدینہ چھوڑ کے مکے آیا، کیوں آیا؟ کہ یزید دے ہاتھ بیعت کرنا نہیں سن چاندے، یزید نو ووٹ کیوں؟ میں کو شریعت دے 4 لفظ پڑھے، میرے سامنے کو بندہ شراب پیوے میں چنگا لگے گا، تسی اگنور کر دو گے کوئی گل نہیں، چودھری ہے کوئی گل نہیں، راہ صاحب ہیں
کوئی گل نہیں ساڈا MNA MP ہے، میرے مروڑ جمعے ضرور اٹھے گا، میں شروع ہو جانا۔ جڑا بندہ ہے نا یہ چنگا نہیں، کیوں؟ یہ پیالہ پیندا ہے نا، یہ ممبر دی تے مولوی دی کی ہے مجبوری ہے نا۔ حضرت حسین رضی اللہ عنہ سمجھے سن کہ شریعت دے نقش قدم تے نہ چلنا اللہ دے دین دی بغاوت ہے، اور میں ایسے بندے دے ہاتھ بیعت کر سکدا نہیں۔ کدے آئے؟ مکے۔ کدو آئے؟ حج والے مہینے دی 8 تاریخ، 8 ذی الحجہ۔ انہاں دناں کی ہوندا ہے؟ حاجی طواف کر دین، حاجی صفا مروہ دی سعی کر دین، حاجی مزدلفہ جان دین، حاجی منا جان دین، حاجی عرفات جان دین، حاجی شیطانہ نو کنکریاں مار دین۔ دل وچ خیال سی کہ حج دا فریضہ کرانگا ادا، فرش تے مصطفیٰ را دی عرش تے، پر جنہاں نو اپنی پئی ہوئے او اگلے نو نماز پڑھن میں بولو پڑھن دیں دیں نا نا نا، او موڑ پڑھ نہیں، اتو سر تے تو سارا معاملہ ہے۔ اسے واسطے ہے جلوساں تے الیکشناں ج نمازاں دی چھٹی۔ ساڑیاں جنیاں ریلیاں نکل دیاں نے، جے ایک نماز پڑھ دو میرا نام بدل دیو، چھٹی۔ ادو حج والے مہینے دی 8 تاریخ ہے، ادو کوفے وچوں 1600 خط ہے۔ کنے آئے؟ 1 2 10 صرف 16 نہیں، کنے 1600۔ لے میں تو انو خط لکھنا، میرے نال تو محبت ہے نا، وہ تو میں نے پتہ ہی ہے، چلو میں نو تو آڈے نہ لے، تو جی کہندے ہو پتہ نہیں کوئی ایمرجنسی نہیں ہونی، خیر ہوئے اگلے جمعے مولوی نو پوچھ لوانگے، میں دوجا گلنا، پھر تیجا، پھر چوتھا، پھر پنجواں۔ بابا عبدالعزیز کہنا ہے پتہ نہیں مولوی نہیں مانے نال کوئی شے بن گئی ہے، چلیے چل یار کٹ موٹر سائیکل چلیے۔ حضرت حسین رضی اللہ عنہ سوچن خیر ہوئے، میرے تو مطالبہ یزید دی بیعت ہے، اور کوفے والے جڑے کہندے سن اسی حضرت علی دی جماعتاں، اسی حضرت علی دے محباں، حضرت علی دے اسی شیعہ جماعت نو کہندے، او میں نو خط لکھ رہے ہیں کہ اساں یزید دے ہاتھ تے تواڈی طرح بیعت کرنی، تسی آؤ ساڈے کول، ساڈا امام کوئی نہیں، اسی تواڈے پیچھے پڑھاں گے نماز، اسی تواڈے ہاتھ تے کران گے بیعت، جلدی آؤ۔ جس بندے چ حوصلہ ہوئے نا وہ جلدی نہیں، وہ سوچ سمجھ کے قدم اٹھاندا ہے، پرواہ نہیں کیتی۔ اے 1600 خط پڑھ دیاں حج دے دن گزرن لگ گئے، اتو بندے آ گئے، کتو دے؟ کوفے دے۔ انہاں کہ جی امید ہے تو انہوں خط پہنچ گئے ہونے نے، بندے انتظار کر رہے ہیں، کھیتیاں پکیاں، فصلاں تیار، تو اڈے آن دا انتظار، لے آؤ تشریف۔ پھر بھی جلدی نہیں فرمائی، پھر بھی جلدی۔ سوچ ایسی کہ نانے دا دین جس طرح قرآن و سنت دے مطابق ہے اس طرح ہوئے، ساڑھی باہیں ہوئے یا نہ۔ اسی کہنے ہاں بھئی کوئی جویں کردہ روے تین کیے، او ساڑھا غمی تے رسم والا معاملہ باہیں قرآن سنت دے مطابق ہوئے یا نہ ہوئے،
جنازے تے معاملہ سنت قرآن والا ہووے یا نہ، او مولوی لگدا ہے چنگا جیڑا آکھے سارے ہی ٹھیک ہیں، میں آنا سارے ہی ٹھیک ہیں، غلط کون ہے؟ سوچو، سارے ہی ٹھیک ہیں۔ حضرت حسین رضی اللہ نے سوچیا، خط بھی آئے، بندے بھی بلایا، کس نے؟ اپنے چچا زاد بھائی حضرت مسلم بن عقیل رضی اللہ، اے رشتہ داری دا پاس ہے جنہ دی دین اور دنیا دے لحاظ نہ رشتہ داری سی، انہاں نبی دے نواسیاں تے جانا وار دیتیاں۔ ہن رشتہ داراں دے خون اتنے پتلے ہو گئے، بھائی دے خلاف بھائی انی زہر اگلدا ہے بھائی، انہا زہر وچ اثر نہیں جنہ ماشاءاللہ بھائی صاحب دی گل ہے، بولو ہے نا، دی گل اثر ہے۔ چچا زاد بھائی لوگ کہندے نے بھائی جڑے آئے ہوندے نے نا، میں نو پتہ نہیں بھول گیا ہے، لوگ کہندے بھائی شریک کیڑے ہی جیڑا پیو دا پتر ہے، ایویں کہندے نا، اے چچا زاد بھائی ہے۔ فرمایا میرے مسلم ویر تو چلا جا، تے تسی سبحان اللہ اس واسطے نہیں کہنی جے بدل تے آئی گئے نے، اللہ کرے بارش ہی آ جائے۔ ویسے گل ہی نہیں، تسی میرے بھائی بھی ہو، میرے بزرگ بھی ہو، اگے جمعرات جمعے دی جڑی ہونی نا تے او مکڑی نا، اسی بچے اسے لوندے سی، سکول پڑھتے سی، او مہینہ مہینہ بارش ہونی، ساڈے بابیاں دیگاں پکانیاں، چاولاں دیاں لکھ پڑھنے، ایتے کریماں دے بے بارش۔ اللہ پاک دی کیسی قدرت ہے، میں تو کہنا انی نحوست ہے بھئی جمعے نو آ جاندی ہے کہ پیچھے چھپ۔ ویسے اگر جمعے نو آندی رہے تو اڈا دل کرنا ہے بھئی اللہ ہر روز ہی جمعہ ہوئے، چلو ٹھنڈ تو بنے، لیکن میری درخواست ہے بھئی یہ کوکڑیاں ہون تے موٹر سائیکل آلے اے پکی جا دے کھڑی کر لئیو، وہ صرف تکلیف توانو نہیں ہوندی، مینوں بھی ہوندی ہے، چونکہ محبت ہے نا، اللہ تعالیٰ توانو سارے انو آسانی نصیب فرمائے۔ فرمایا میرے مسلم ویر تو چلا جاؤ، مسلم تے چچا زاد بھائی ہیں، لیکن گل سن نوکر کی تے نخران ہووے پتریر تے اپنا سر موت دے منہ وچ دیوے، وہ کہندے نہیں نہیں میں نہیں جانا اپنے کسے بیلی نو بھیج دے۔ فرمایا حسین میں حاضر ہوں، گھر وچ راتی گلاں شروع ہویاں، خط آئے نے بادشاہ حسین نو، نبی دے نواسے نو، تے کل کوفے جاڑے، بچے چھوٹے چھوٹے کہن لگے ابو جی اسی بھی جاڑے، جویں بندہ بازار جائے کم تے وڈے دا ہوندے بچیاں دا، سودا سامان لینا ہوئے تے بابا کہندے پتر تو گھر ہی رہے، کم تیرا نہیں کم میرا ہے۔ مسلم دے بچے کہندے نہیں ابو جی اسامی جانا ہے، فرمایا نہیں پتر کم تو آڈا نہیں کم، اے ڈیوٹی تو آڈی نہیں ڈیوٹی، پر بچیاں دی ضد پوری کرنی پیندی ہے۔ صبح سوار ہوئے گھوڑے تے دو نمائندے نال لے، بچے باپ دے پیرانوں چمٹ گئے، باپ دی شفقت پدری جوش وچائی، ایک نو اگے بٹھایا ایک نو پیچھے بٹھایا، جڑے رستہ دسڑ والے سن ریگستانی صحرائی علاقہ، ایک پیاس دی وجہ تو رستے وچ دم توڑ گیا۔ حضرت مسلم بن عقیل رضی اللہ عنہ دے حوصلے وچ فرق آیا،
سوچیا کوفے دا کافی سفر معصوم نال نے، میں واپس چلا جاواں۔ قاصد دے ہتھ پیغام بھیجیا، حضرت حسین رضی اللہ عنہ نبی دا نواسے جڑی نیت کر لوے، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تلاطم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے، ارادہ پکا سی فرمایا واپس نہیں ہٹنا جاؤ۔ مسلم بن عقیل رضی اللہ عنہ چل دے دن بھی چلے رات بھی چلے، سارا علاقے بھی آئے آبادیاں بھی آیاں، کوفے پہنچ گئے۔ کوفے والیاں نے استقبال بھی بڑا کیتا، 12,000 بندے نے بیعت کیتی، دوسری نماز تے 8,000 اور بندہ ہو گیا۔ یہ اگر تقریر سنتے پہ ہو دسو کنے ہو گئے؟ 20,000۔ مغرب دی نماز تے 15,000 اور ہو گیا، ہن دسو کنے ہو گئے؟ 35,000۔ عشاء دی نماز ہوئی، نعمان ابن بشیر کوفے دے گورنر سن، انہاں نوں پتہ سی حسین ابن علی دا مقام کی ہے، مسلم بن عقیل دا مقام، جیڑا مسلم بن عقیل دے رستے دی رکاوٹ نہیں بندا، او بھلا نبی دے نواسے دے رستے دی رکاوٹ کیویں بنے گا؟ یزید دا بندہ نعمان ابن بشیر کو لایا تے آ کے کہن لگا، تو لگدا ہے بزدل تے کمزور ہے یا جان بوجھ کے بڑھ رہے؟ 35,000 بندے نے بیعت کر لئیے، تینوں پتہ ہی کوئی نہیں۔ انہیں کہا توانوں نہیں پتا، انہاں دیاں رگاں میں حلالی خون ہے، انہاں دا مقابلہ کر کے جہنم دی اگ نوں دعوت دین دے مترادف ہے، میں اے نہیں کر سکدا۔ اس بندے نے یزید نوں دسیا، یزید نوں ایک کوفی نے مشورہ دیتا، ابن زیاد کوفے دا رہن والا سخت ترین آدمی ہے، اس نو کوفے دا گورنر بنا دے، انہوں ڈبل گورنری دے دے، لگدا ہے معاملہ سنبھال لوے گا۔ میرے ویر سوچے تے صحیح، جدو ظلم دا بازار گرم ہو جاوے، جدو ظالم دیاں اکھاں وچ ظلم دا خون اتر آوے، پھر انہوں کسے دی عزت بھی نظر نہیں آندی، اس نوں کسے دی بہن بیٹی تے ماں بھی نظر نہیں آندی، انہوں چھوٹے چھوٹے معصوم بھی نظر۔ ابن زیاد منڈاسا مار کے آیا، بکل مار کے آیا، کوفے والیاں سمجھیا فاطمہ دا شہزادہ آ گئے، جنت دے جواناں دا سردار آ گئے، سارے لبیک دے نعرے لائے، مرحبا دیاں آوازاں آیاں۔ جدو گورنر ہاؤس پہنچیا، انہیں اپنا منڈاسا اتاریا، انہیں کہا میں یزید دا کمانڈر ان چیف ہوں، میں گورنر ہوں، خبردار جڑا مسلم بن عقیل دی ہون بیعت کرے گا میں انہوں برسر بازار قتل کرانگا۔ بے وفاتیو کوفی سن جڑے عشاء دی نماز وچ گھٹ گئے، تے جدو جدو انیرا پیا پچھاں، اونا گئے اے مصیبت نو دعوت دینی نے، نکلو ایک ایک کر کے۔ یہ نانو لگ گیا نا پتا بے فلانا فلانا بندہ تو اڈی نہیں تو اڈے بچیاں دی بھی خیر، نکلو نکلو، اور نکل آئے تو بھی نکل۔ اب مولوی کو تھوڑی جی سخت تقریر ہو بنیا نا، نکران لے آدن یہ ہوں چبی گئے آپ نکلیے، نکل نکل نکل۔ حالانکہ نعرہ لانا لے وہ ہوں دے پدی بچارا مولوی جاندہ ہے، اللہ اللہ نکل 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 نکلنا نکل۔ فجر نماز دے بدلہ آیا ہی کوئی نہیں۔ مسلم بن عقیل تنا رہ گئے، شالا کوئی پردیسی نہ ہوئے، تے کک جنا تو بارے، اللہ اللہ تاڑی مار اڑانا باہو، تے اصافی اڑن
हारे परदेसी बंदे दा केड़ा देश होंदा, मुसाफिर दा केड़ा वतन होंदा। मुस्लिम बिन अकील ने सोचा बाजी पलट गई है, मैं ते राती नबी दे नवासे नू खत लिख बैठा। बड़ा खुशगवार माहौल है, बड़ा सादगार माहौल है, रोंदे भी ने दुआ भी मंगदे ने, अल्लाह शाला हुसैन मक्यों ना चले आवे। हुण मैं की करां, सफर भी लंबा है, पद भी बड़ा है, मेरे अल्लाह मैं की करां, किवें तिला देवां। फजर दी नमाज दे बाद फिर खत लिखिया, हुसैन कूफे नामी ए सलाम लेके मारन वाले नी, ए हंस के मारन वाले नी। इब्ने ज़ियाद ने हुक्म दिता, मुस्लिम बिन अकील नू तलाश करो। हानी बिन उरवा दे घर बना लई, पर मेरे वीर जिन्हां दियां जुबानां ते हुसैन नल सन, पर दिल किदे सन? यजीद नल सन। उन्हां नू पैसा किथे रहन दिंदा सी, पैसा ते बड़ियां नू कमलियां कर दिंदा है। तुहानू रही पैसा मौलवियां ने कमलियां कर दिंदा है। मौलवी नू पता होंदा है कि मैं हक दा साथ नहीं दे रहा, लेकिन पराडो है, पजारो है, बड़ी लम्मी चाबी है, कोई गल नहीं, कोई सियासत सूसत गल कोर के निकल जावांगा, पैसा तो है ना। मुस्लिम बिन अकील नू फड़िया, हानी बिन उरवा नू तलब कीता, पर जिहड़ा नबी दा मकाम ते नबी दे रिश्तेदारां दा मकाम जानदा होवे, मेरे वीर ओ कदी भी धोखाबाजी करदा नहीं। हानी बिन उरवा ने कहा, तुसी मेरे टुकड़े टुकड़े कर देवो, मेरे कदमां दे थल्ले भी कदी मुस्लिम बिन अकील होवे, मैं इब्ने ज़ियाद दे दरबार विच पेश नहीं करांगा। इब्ने ज़ियाद ने जोर दी सोटी मारी, अबरू जख्मी हो गए। हानी बिन उरवा दे मुंह विचों खून आ गया, तलवार वाल झपटे जिहड़ी चौकीदार कोल सी। इब्ने ज़ियाद ने कहदा, सर कट दियो, सर कलम हो गया। मुस्लिम बिन अकील नू फसील ते ले जाया गया, मकान दे उत्तों सर कट के थल्ले बाजार विच सुटिया गया। लोग पहले ही बुज़दिल सन, ए ते हजरत हुसैन लाण वाले बहादुर सन, या नबी दा नवासा बहादुर सी, बाकी सारी दुनिया बुज़दिल सी। सारे हिम्मत छोड़ गए, घरां नू टुर गए। हजरत मुस्लिम बिन अकील दे बच्चे कदी बाजारां विच पनाह लैंदे ने, कदी दरख्तां दे थल्ले पनाह लैंदे ने, कदी दौड़दे नहर ते अब्बू जी दियां सदावां देंदे ने, जिन्हां दे नाल उन्हां दा बाप ही ना होवे, मां मदीने होवे, कल्ले तनाउन। सोचो ते सही उन्हां बच्चियां दा की हाल होएगा। मैं कुर्बान जावां, जालिमां ने मासूमां नू माफ नहीं कीता, दोवां नू कतल कर दिता। ते हजरत हुसैन दा काफिला चलदा बैज़ा दे मकाम ते, ये पूरा काफिला पूरा। और मैं कहना फरिश्तियां दा काफिला इन्ना मुकद्दस नहीं सी जिन्ना सादात दा काफिला मुकद्दस सी। और हजरत हुसैन, मैं पहले गल की सी, लड़न वास्ते नहीं सी गए, ए उलझी हुई गुत्थी नू सुलझाण गए सन। की करन गए सन? अच्छा तुसी सच्ची दसो, जे लड़ाई वास्ते आंदे बच्चे नाल लेके जांदे, बीबियां नाल ले जांदे, ज़ैनब भैन और बेटी सकीना नू नाल ले जांदे। तादाद कितनी है? 72। कितनी है? विचू 22 या 32 बच्चे औरतां ने, बाकी बंदे 30 रह गए ना हैं।
30 کر لو 40 کر لو 40 بندہ اننے وڈی حکومت نہ لڑن جاندہ ہے؟ دسو لڑن نہیں جاندہ. اور بیضاد مقام تے آپ نو شاعر ملیا. شاعر میں کہ شاعر دی گل کر رہے سا. اس شاعر دا نام پتہ کی سی؟ فرزدق. انہیں کہ حسین خیر ہے. پورا قبیلہ بچے بچیاں بیٹیاں ماما خیمے سامان. فرمایا مسلم بن عقیل نے خط لکھے سی کوفے والے آپ دی بیعت تے تیار نے, تسی آ جاؤ میں اس تو جا رہے ہیں. انہوں نے کہا اللہ اکبر وہ تو بڑے بے وفا جے, تو انہوں نہیں پتا او مسلم بن عقیل نو تے انہوں نے کرتا ہے قتل, بچیاں دے کر دیتے ٹکڑے, او تے ہو گئے نے شہید. میرا مشورہ ہے تسی واپس جاؤ. تسی دسو اے مشورہ صرف اس شاعر دیتا سی یا نبی دے بڑے بڑے صحابہ نے بھی دیتا سی؟ عبداللہ ابن زبیر, عبداللہ ابن جابر, عبداللہ ابن عمر, عبداللہ ابن عباس مفسر قرآن, سارے صحابہ نے کی کیتا سی حضرت حسین نو رضی اللہ عنہ روکیا سی نا. حضرت ابن عباس نے کہا سی حسین نہ جاؤ, جنہ تیرے ابے نال وفا نہیں کیتی میرا یقین ہے تیرے نال وفا. جے میری کدی ہمت وچ ہوندا میں تیری داڑھی تے ہتھ لاندا, جے کدی میری ہمت وچ ہوندا میں تیریاں زلفاں پھڑ لیندا, جے کدی میری ہمت وچ ہوندا میں تیرے گھوڑے دے سامنے لیٹ جاندا. حسین میں تینوں کدی کوفے, بولو کوفے تسی نا زور زور والی تقریر گھٹ سنی کرو. تانوں پتہ ہے گرمی دا موسم ہے, جے تھوڑا مولوی ہو گیا بیمار موڑ کے نہیں سن سو, موڑ میری بیمار کرسی کرنی جے نا. ہن تسی دسو بے حضرت حسین لڑائی واسطے گئے, اے بیضاد مقام تے لوگاں دے سامنے لوگ کٹھے ہو گئے, قافلہ مکیوں آ رہا ہے, سادات دا گھرانہ سیدان دا پاک گھرانہ جا رہے ہیں, لوگ کٹھے ہو گئے. کتھے جا رہے ہو؟ سیدان دا احترام تا دنیا کر دی ہے نا, پھر نبی دا نواسہ ہوئے, فاطمہ دا لال ہوئے, علی دا لخت جگر ہوئے, شیر خدا دا فرزند ارجمند دل پسند ہوئے, سارے ہاتھ چمن ماشاءاللہ سبحان. سیدان دی تو زیارت ہی ثواب ہے. ساڑھے لوگ اے تے ایڈے ماشاءاللہ پیارا لین بے تے سیدان خدا بنا لین دے. انہاں تو کوئی داڑھی مون بندہ بھی آکھے نا میں کیاں سید او سبحان اللہ, تے انہاں تو کوئی براسی بھی آکھے نا میں سید ہاں, اے تے سید دی سین نو سلام کر دے ہوئے. او جیڑے ہاتھ چمن والے سی نا لوگاں سنیا سارے اے سپیکر والا دور. حضرت حسین رضی اللہ نے عوام وچ اپنا تعارف پیش کیتا اور موقف دسیا کہ میں معاملات نو سلجھان آیا, الجھان. میں یزید نو دسن آیا بھئی بندے دا پتر بن, انج دے کام انج دا کو بندہ ہے تواڈے پاکستان وچ بیڑا سعودی والے نو آ کے بندے دا پتر بن, شراب خانے نہ کھول بندے دا پتر بن, کنجر خانے نہ کھول بندے دا پتر بن, بے حیائی دے اڈے کہہ سکتا ہے کوئی؟ لا ہن میں کہا جے باویں اللہ ہی خیر کرے کہہ سکتا ہے. حضرت حسین دی جرت نو سلام, عزت نو سلام, دیانت نو سلام, شجاعت نو سلام, شرافت نو سلام, بلکہ میں کہنا حضرت حسین دی شہادت نو بھی میں حیدر دا جایا, حسن میرا بھائی, اے ہمشیر زینب تے اماں بطولے. ستے ستے کہو
اللہ تانوں گرمی دے جذبے نال ایمان دا جذبہ بھی دے وے مل کے کہو میں کہنا ثواب دی نیت نال کہو نہیں میں کہنا ذرا ہور اچھی کہو نہیں میں کہنا ذرا ذوق نال کہو میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے میں غازی دا پیارا تے ماں میری زہرا تے نانا رسولے ماشاءاللہ پچھلے بھی گو ماشاءاللہ سین والے بھی گو اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے نبی دا نواسا قدم بڑھا رہے کاش وقت ہوندا میں تینوں دسدا ایک منزل نہیں 30 منزلاں نے کنیاں منزلاں نے ساڈی ماشاءاللہ پہلی منزل بجلی بند ہون تے ہوندی اللہ بھلا کرے ایڈی سیانی حکومت ہے نہیں یہ تسی پریشان نہیں ہونا اسی 2 میٹر لوائے ہوئے اللہ خیر کرے کچھ نہ کچھ کرم ہوندہ ہے تیرے کرم سے اے کریم کون سی شے ملی نہیں جولی ہے میری تنگ تیرے ہاں اور بولو کمی نہیں کس چیز کی کمی ہے مولا تیری گلی میں دنیا تیری گلی میں عقبہ تیری تسی دعا کرو اللہ سان کو ان کا سسٹم دے وے بجلی چلانی نہ پوے آپ پہ کڑیاں اللہ چلیندہ رہے ہو تم یہ بھی کہندے کو آ گیا سسٹم ہے نا انشاءاللہ تاں گرمی زیادہ پہ گئی ہے دعا کرو اللہ گرمی دی شدت نو ذرا مٹھیاں کرے بھی ڈردے نہیں آتے موٹر سائیکل انشاءاللہ میں کاٹ دیاں گا اے جمعے بارش ہوئی نے تو یاد رہے گا بھئی جدو مولوی کلیار دے پیچھے جانے نا بارش شروع بارش ملتان دا ایک مولوی دی انہیں جدو پنڈ والے کو تقریر کرنی بارش شروع وہ پنڈ والے تاریخ لینی چھڑ دی 15 سال مولوی نو پوچھے ہی نہیں انہاں کہا جدو آندا ہے بارش جدو آندا ہے وہ مولوی کہندا ہے میرا پیار اللہ انہوں نے یہ پیار آیا اسے کہا مولوی بیان کردا ہے سوادی تاریخ لے لئی وہ 15 سال بعد اس لئی تاریخ میں بیٹھا بس تے پایا خصا جدو میں سٹاپ تے لتھا نا مولوی کہندا ہے وہ خصے دا کھڑک آیا اگاں بی بی نے پنڈ نلکے تے نا دیکچی دھو رہی ہے دیکچی اس خصے دا کھڑک سنیا نا تو اس پیچھے ویکھیا این کر کے دیکھ اس اپنی بچی بیٹی دین ساتھ مارے اس کہا میرا پتر لکڑی شکڑی پونج لے کڑما موڑ آ گئی کیوں موڑنا بارش آ جائے انشاءاللہ تو انو جمعہ پڑھا شڑا کے گھر پچا کے اللہ پچائے گا بارش آئے گی آکھو انشاءاللہ اے مالک اپنی مرضی دا مالک ہے توجہ کر پہلی منزل منزلات 30 دوسری منزل قادسیہ دا مقام آ گیا جدو عوام وچ رولا پہ جائے میڈیا تے خبراں پھیل جاندیاں نے یزید نو کنوں کن خبراں ہو گئیاں لشکر شروع ہو گئے اور ابن یزید آ گیا تے آ کے کہنے لگا حسین تیرا مقام تے میں جاننا مقام جاننا آن میں نو کوئی دعا سلام لوے نہ تے کوئی 4 لفظاں دی وجہ تو کو ادب احترام ہے سمجھ آئی نا پونج باں جو ادا رہے وہ دی مرضی ہے نا
آپ کی کہہ سکتے ہیں؟ فرمایا حسین میں کہنا دی اس دی نسبت نال میرے ول توجہ کر، کون حسین؟ دوش نبوت تے سواری کرن والا حسین، کون حسین؟ نبی دیاں زلفاں نال کھیلن والا حسین، کون حسین؟ نبی دے لب چوسن والا حسین، کون حسین؟ نبی دی زبان گٹھلی دی طرح چوسن والا حسین، کون حسین؟ قرآن دی آیتاں پڑھن والا قرآن دا قاری حسین، کون حسین؟ نمازی حسین، کون حسین؟ مجاہد و غازی حسین، کون حسین؟ حیادار حسین، وفادار حسین، تہجد گزار حسین، دیندار حسین، کون حسین؟ نبی دا پہرے دار حسین، کون حسین؟ عثمان دا چوکی دار حسین۔ میرے ویر سوچو تے صحیح نا، اور ابن یزید نے کیا مقام تے پہچاننا ماں پر اتھے ہی رک جاؤ، اتھے ہی کوفے چونکہ سانو بڑا خطرہ ہے، کسی دی پرسنالٹی تو خطرہ ہوتا ہے نا، سانو بڑا خطرہ ہے، نہ جاؤ۔ آپ نے فرمایا کیوں نہ جاواں، میرا ارادہ پکا ہے، وضو کر نماز پڑھیے، کی کریے؟ اچھا مزے دی گل سناواں، کلمہ بھی پڑھ دے سن، کلمہ وہ بھی پڑھ دے سن، نمازاں بھی پڑھ دے سن، نمازاں او بھی پڑھ دے سن، اذاناں بھی پڑھ دے سن، اذاناں او بھی پڑھ دے سن، نماز وچ اذان وچ محمد الرسول اللہ اے بھی کہندے سن، او بھی مینوں لوگ پوچھدے نے او نمازی سن، او حاجی سن، او حافظ تے قاری سن، میں کیا ہاں ہے سن، پر جدو حضرت حسین دے مقابلے میں چاہے سن، نہ نمازی رہے، نہ قاری رہے، نہ حافظ رہے، نہ مولوی رہے، تے قیامت تک انہاں میں حافظ ہونا ہی کوئی نہیں، نمازی۔ اور ابن یزید نے کہا ٹھیک ہے کرو وضو، فرمایا میں کرنا، یہ تیرا دل کردہ ہے میرے نال پڑھ لے پیچھے، تے یہ دل کر دی تے علیحدہ جماعت کرا لے۔ وہ جگہ نا نماز تھوڑے پیچھے پڑھنی، نماز۔ اور جیڑا سی وہ بعد وچ حضرت حسین تے لشکر شامل ہو گیا سی، چونکہ انہوں پتہ سی بے منافقاں دی فوج نالوں مسلماناں دی فوج چنگی ہے، منافقت دی موت نالوں بندہ انہیں ہی مر جائے، ہو سکا کوڑے رومن نالوں چپ ہی چنگی ہے، اللہ منافقت دی موت تو بچائے، اللہ بری موت تو بچائے۔ انہیں ہاتھ بننے باقیاں چھڈی رکھے، کیوں؟ جے یزید نو ایو ہن دل وچ آئے معاملہ خراب، جے یزید نو ہو گئی خبر ساڈی خیر، ساڈی خیر۔ سلام پھریا امام حسین نے خطاں دیاں 3 بوریاں کھولیاں، اے فلانے سردار دا خط، اے فلاں ابن فلاں دا خط، اے فلاں ابن، سارے دے نام لے۔ میں کہنا جی امام حسین نام نہ لیندے تو شاید بچ جاندے، نام لین نال چیز کی ہو جاندی ہے اوپن، او نہ گئے کم چڑھ گیا رڑے، ساڑھے نہ گئے انہاں کول، انہاں نوں جان دینا، کرو کو کنڈے کٹھے۔ حضرت حسین رضی اللہ عنہ تے جذبہ ایمانی میں جو فرق نہیں آیا، میرے ویر سال بیادہ مقام آ گیا، تیسری منزل تے ٹھہرنا آسان، کھانا آسان، پکانا آسان، اٹھانو بٹھانا، گھوڑیاں نو پانی پلانا آسان۔ جی میں جڑالے جو فیصلہ آباد 40 کلومیٹر، سمندری 50 کلومیٹر، رجانا 85 کلومیٹر، انہیاں منزلہ طے کردہ نبی دا نواسا سال بیادے مقام تے پہنچ گئے۔ ابن سعد دا دستہ مل گیا، پہلے شاعر ملیا، پھر اور ابن یزید ملیا، پھر کون ملیا؟
ابن سعد کون ہے؟ ادا نام عمر بن سعد ہے. اے سعد بن ابی وقاص رضی اللہ عنہ دا بیٹا ہے. جدن بارے میرے نبی نے فرمایا سعد فی الجنہ، سعد تے جنتی ہے. اے او سعد ہے جدے بارے میرے نبی نے فرمایا ارمی یا سعد فدا کا ابی و امی، سعد تیرے تے میرے ماں باپ قربان ہون، تیر مار. میرے نبی تیر پکڑا رہے سن، نال ارشاد فرما رہے سن سعد کافرانو تیر ہور مار، تیرے تے محمد دی ماں قربان، تیرے تے محمد دا باپ قربان. ذرا سوچو تے صحیح نا، کائنات دے ماں باپ حضور دے قدماں تے قربان. حضور کہہ رہے نے ساتھ تیرے قدماں تے میری اماں بھی قربان، میرا ابا بھی. اے سعد ابن ابی وقاص دا پتر ہے، اس صحابی دا پتر ہے. فرمایا میں تھوڑے نال لڑن نہیں آیا، میں تم روکن آیا، نہ جاؤ. کتھوں بندے روکن لگے؟ مکے تو. جیڑا ملیا اس کیا کیا؟ یہ اگلی کہانی میں تمہیں اگلے جمعے سناواں گا. نہ جاؤ نہ جاؤ نہ جاؤ. آپ نے فرمایا پھر ان کرو، میری 3 شرطیں ہیں، کسے ایک دے عمل کر لو، کسے ایک دے بولو، ایک دے عمل کر لو. اے جڑے ہے نا سکول دی اسلامیات دے کتاباں جڑے اسی پڑھ دے سی، ہن پتہ نہیں ہیں کہ نہیں، اخبار تے بھی لکھی ہوندی ہیں. اے جڑے بندے کالم لکھ دے نا کہ حضرت حسین رضی اللہ عنہ نے کنیاں شرطاں پیش کیتیاں؟ کنیاں نہیں، کنیاں 3. پہلی شرط کہ مینو واپس مدینے جان دیو. تسی عقل والے ہو، سوچو جے کفر اسلام دی جنگ ہوندی تے نبی دا نواسا واپس جاندا؟ نہیں، ڈٹ جاندا، شہید ہو جاندے، ٹکڑے ٹکڑے ہو جاندے. پر نبی دا نواسا قدم اگا بڑھاندا، پیچھاں بڑھاندا ہی نا. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اے تے او اللہ والے سر جنہ گیا رب ساڈا اللہ ہے، پھر ڈٹ گئے. تتنزل علیہم الملائکہ، اینا لوگاں تے اللہ دے فرشتے اتر دے نے. کی ہوندے نے؟ ہون بھی میں نو لگدا ہے فرشتے اتر رہے. ٹائم دیکھو بلا، ماشاءاللہ. دیکھو میں ٹائم دا پابند ہاں. آئندہ جمعہ انشاءاللہ 12:35 تے ختم نہیں شروع ہوئے گا. تھوڑے آن تو پہلے نہ ختم کر ماما. 12:35 تے شروع ہوئے گا، 1:35 تے تقریر مکمل. اے گرمیاں دا مہینہ کٹو، اگاں سردیاں جو اور آپ شارٹ کر لواں گے، ٹھیک ہے نا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.